إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم إن شر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين حمد و ثنا لائق اللہ سبحانہ و تعالی دی ذات پاک ہے جو ساری کائنات دا خالق مالک اور اللہ ہی سب دا رازق ہے جس خالق کائنات نے پوری کائنات دا نظام اپنی قدرت کاملہ نال پیدا فرمایا ہے اور اس سے نظام بنان اندر چلان اندر کوئی ساجی کوئی شریک کوئی برابری کرنے والا نہیں درود و سلام امام الکل ختم الرسل امام الانبیاء سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پاکیزہ مطہر ذات واسطے بیس کتا ہوئی تماکے دی بانے کر دین اسلام اللہ کی طرفوں ایک بہت بڑی نعمت اور بہت بڑا ساڑھے واسطے ایک تحفہ ہے دین اسلام دی حدود چوں بندہ باہر نکل کے دنیا آخرت کی کامیابی کسی صورت اندر بھی حاصل نہیں کر سکتا وہی وجہ یہ ہے کہ دین اسلام
مال کے کائنات کا پسندیدہ دین ہے، اور دنیا آخرت دیاں جتنیاں بھلائیاں کامیابیاں کامرانیاں نے اللہ نے ساریاں دین اسلام اندر رکھیاں۔ اسی بعض اوقات عملی طور پہ علمی طور پہ بڑے کمزور ہو جاتے ہیں، لیکن اللہ کی طرفوں ہمیشہ رحمت واضح ہے دین دی شکل اندر۔ دین اسلام نے ہر بندے دی نیکی دی قبولیت دیاں کچھ شرطاں بیان فرمائیں۔ ایک بندے نے نماز پڑھی ہے، اس نو یقین نہیں کہ میری نماز قبول ہے یا نہیں، لیکن کیڑی چیز ہے جس کی بنیاد پہ بندہ اپنے دل کو سکون پہنچا سکتا ہے، اطمینان اور راحت حاصل کر سکتا ہے کہ یقیناً میری نیکی اللہ کی عدالت اندر قبول ہے۔ ورنہ کہن دی گل کیڑی ہے، دنیا تے یہ بھی کہہ چھڑ دی ہے جتھے کوئی لگا ہے ٹھیک ہی لگا ہے، اگرچہ بہت بڑا زہریلا جملہ ہے۔ یہ نال دین اسلام دیاں تمام اساس اور جتنیاں بنیاداں نے ساریاں دا بندہ ایک جملے سے انکار کر دے۔ بندے نے کوئی بھی نیکی کی ہے، کیا اللہ اس نیکی کو شرف قبولیت عطا فرمائے گا؟ کیویں پتہ چلتا ہے؟ کس طریقے نال بندہ مطمئن ہوتا ہے؟ کس طریقے نال بندے کو یقین آتا ہے کہ میری نیکی ہر حال اندر قبول ہے؟ وہ دیاں تین شرطاں نے، میں انہاں تیناں دا تذکرہ تواڈے سامنے کرنا چاہتا۔ ایک بندے نے فرضی 5 نمازاں پڑھیاں نے، ایک آندا نہیں فرضی 6 نے۔ ایک بندہ کہندا ہے جی جمعے دے فرضاں دیاں 2 رکعتاں نے، دوجا بندہ کہندا ہے نہیں 4 نے۔ دسو قبول کے دی؟ یہ واسطے دین اسلام نے شرط بیان فرمائی۔ دین اپنی مرضی دا نام نہیں، میرے وال توجہ کرو، دین اپنی مرضی دا نام نہیں، دین کسی بندے دی سوچ اور فکر دا نام نہیں، بلکہ دین اللہ نے آسمان تو اپنے پاک پیغمبر محمد کریم علیہ السلام نے قلب اطہر تے نازل فرمایا تے نبی علیہ السلام دا ایک ایک اشارہ رب نے دین بنایا۔ نبی علیہ السلام دے اشارے کنائے آپ کی زبان چو نکلے کلمات کو چھڑ کے دنیا چ کوئی فرد و بشر ایسا نہیں جی دی بات کوئی بندہ کہہ سکے کہ اس بندے دی بات دین ہے۔ یہ تے کوئی کہہ سکتا ہے کہ ابو بکر صدیق رضی اللہ عنہ انہاں دی نماز دین دے مطابق ہے، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے روزے تہجدہ قیام قربانیاں صدقے خیرات دین دے مطابق نے، لیکن کوئی بندہ یہ نہیں کہہ سکتا کہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی ساری زندگی این دین ہے، دین دے مطابق ہے لیکن دین نہیں۔ دین کی ہے نبی پاک علیہ السلام دا ایک ایک اشارہ دین ہے، نبی پاک علیہ السلام دا زبان پاک چو نکلیا ایک ایک جملہ دین ہے، نبی پاک علیہ السلام دی زندگی پاک دی ایک ایک حرکت دین ہے، نبی پاک علیہ السلام کا بیٹھنا اٹھنا کھانا پینا سونا جاگنا شادی فرمانا اور شادی دے نکاح دے تمام تر معاملات حتیٰ کہ قبر دی مٹی دے اندر جان تک نبی علیہ السلام کا ایک ایک اشارہ رب نو اتنا پسند ہے کہ مال کے کائنات نے آپ دے ہر اشارے تے ہر لفظ کو دین بنا چھڑے۔ یہی دعوت اہل حدیث سی۔ اسی آنے ادب سب دا، احترام سب دا، بڑیاں دی عزت ضروری ہے، بڑیاں نال پیار ضروری ہے، کسی دے معاملات اندر اے عربی ہے عجمی ہے اپنا بیگانہ ہے، کوئی فوقیت کوئی برتری کوئی کامیابی کوئی بڑا پن کسی نو کوئی حاصل نہیں، عزت ادب احترام سب دا، لیکن جدو دین دی باری آئے تے اشارہ اور طریقہ اور سلیقہ اور الفاظ میرے پاک پیغمبر محمد کریم علیہ السلام دے، یہی ساری دعوت ہے۔ اللہ دے بندیو قربانی اے اج دا دینی ہے، کل اللہ دے فضل و کرم نال عید والا دینے، قربانیاں کرن والے قربانیاں کرن گے، لیکن اطمینان قلب دے واسطے دلی سکون واسطے
اور اپنے آپ کو مطمئن کرنے واسطے کہ میری قربانی قبول ہے، میری تکبیرات پڑھیاں قبول نے، میرے ذکر و اذکار قبول نے، میری تہجداں قبول نے، میرا قرآن پاک پڑھیا قبول ہے۔ اگرچہ اسی جنہ کو قرآن پاک پڑھتے ہیں نا وہ سانو بخوبی پتہ ہے جدوں دی چھوٹی عید رمضان المبارک گزرے ہے نا ہون تک الا ماشاءاللہ کسی بندے نے پورا قرآن پاک ترجمے نہ پڑھیا ہوئے، ہو سکتا ہے شہر چو ایک دو مثال ہی نظر آئے کہ یہ بھی ہو سکتا ہے ایک مثال بھی میسر نہ آئے۔ بہرحال سانو دین واسطے محنت کرنی چاہیے، کلا کھا لینا کہ لباس اچھا پا لینا کہ لمبی تان کے سو جانا رب نے اس واسطے پیدا نہیں سانو فرمایا، سانو دنیا تے بھیجیا اعمال کرنے واسطے، نیکیاں کرنے واسطے۔ آؤ ذرا میری بات تے غور کرے آج، اس بندے دی نیک قربانی قبول ہے، اس بندے دی نیکی قبول ہے، اس بندے دے پیسے خرچ کیتے قبول نے جس بندے دے نیکی کرن تو پہلے بھی تے بعد اندر بھی اے تین چیزاں موجود ہون۔ سب تو پہلے نمبر تے بندہ اللہ دی ذات نال شرک نہ کرتا ہوئے، شرک اصغر ہے چھوٹا شرک ہے یا شرک اکبر بڑا شرک ہے، کہ بندہ مشرک نہ ہوئے، شرک نہ کرنے والا ہوئے، انہیں نیکی چھوٹی جی بھی کیتی ہوئے گی اللہ پاک انہوں اجر و ثواب احد پہاڑ کے برابر عطا کر کے اپنی جنت کا حقدار کر چھڑے گا۔ شرک نہ کیتا ہوئے۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری اللہ کا دی قبر کو جنت دی کیاری بنائے، اچھی آمین۔ وہ ایک مثال دیا کرتے سن، فرمان لگے کوئی بندہ نا شرک دے بارے معلوم کردیاں کسی ایسے علاقے اندر پہنچیا، انہوں پتا چلیا کہ اس مسجد دے اندر ایک بہت بڑا عالم دین ہے، اور رات عشاء دے وقت پہنچیا، کہنے لگا مولانا میں تو کو ایک معنی پوچھنا آیا، شرک کنوں کہیں دے نے سانو دسو، میں بڑی دور تو سفر کر کے آیا۔ مولانا صاحب بڑے دانا سن، سیانے سن، کہنے لگے انکار تو سفر بڑا لمبا کیتا ہے، تینوں میں کھانا کھلانا، رات مسجد اندر گزار تے فجر دی نماز تو بعد میں درس دیاں گا تے سارے لوگاں دے وچ میں شرک دی تعریف کراں گا، تینوں بھی پتہ چل جائے گا، لوگاں دا بھی فائدہ ہو جائے گا۔ شیخ القرآن صاحب فرمان لگے انہیں نا اس مہمان نو مسجد بٹھایا تے نال ہی دروازہ اپنے گھر والے پاسے نو جاندا سی، گھر ٹر گیا، جا کے اپنی بیوی نو کہنے لگا جلدی کر جو کچھ ہے نا وہ دیکھ مہمان آیا انہوں کھانا کھوانا ہے۔ انہیں کھانا جو گھر چاہے سی وہ دیتا، مہمان نو کھلایا تے جڑا دروازہ مسجد تو گھر والے پاسے نو جاندا سی نا اوتھے چار پائی بچھا کے نا تے مہمان نو مولانا فرمان لگے بھی ایتھے سو جا تے صبح نماز تو بعد تینوں شرک دا ترجمہ معنی دساں۔ انہیں چار پائی اوتھے لگا کے تے مولانا ٹر گئے گھر دی آواز مسجد چاہے تے مسجد دی آواز گھر جائے۔ مولانا صاحب جا کے بہ کے نا اپنی بیوی نو کہنے لگے اللہ دی بندیے سویرے نا ناشتہ چنگا بنانا ہی، دیسی گھیو ہوئے تے دیسی آنڈے ہون تے فلا چیز ہوئے، گن کے نا ساریاں چیزاں، کہنے لگے چنگا ستھرا جہا ناشتہ بنانا ہی، مہمان بڑا قیمتی ہے۔ تو انہیں کہا دس ہے کون ہے، تمہیں پتہ ہے بھی بیبیاں نو بندہ کہہ چھڑے تے ہن تے بابے بھی اکثر نوجوان تے خاص کر مولوی بھی انج دے ہی نے تے بیبیاں تے پھر ہے ہی نے۔ تو انہیں کہا اچھا اے دس ناشتہ بڑا چنگا ملے گا لیکن یہ مہمان کون ہے؟ مولانا کہنے لگے مہمان چھٹ جڑا بھی ہے تینوں کی لگے بس تو ناشتہ چنگا کرانا ہے، مہمان بڑا قیمتی۔ بی بی نو شک پہ گیا، انہیں کہا پہلو مولوی صاحب مولانا دسو گے مہمان کون ہے تے سویرے ناشتہ لبے گا، ورنہ نہ تہانوں لبنا ہے تے نہ تہاڈے مہمان نو لبنا ہے۔ مولانا کہن بھی نہیں یہ ضد نہیں کری دی تے مہمان بڑا قیمتی ہے، ناشتہ چنگا بنانا ہے۔ وہ جدو 5-7 منٹ گزرے نا مہمان صاحب وہ ساریاں باتاں سنن تے پھر تمہیں پتہ ہے بھی مولوی دے گھر لڑائی ہو جائے تے اللہ دا رحمت ہی ہے جے چپ کرا لے میرا سونا مالک فضل کر چڑے، ورنہ پڑھی لکھی گل ہے بھی طلاق وڈتے پئی۔ وہ مولانا دی بیوی کہے بھی ناشتہ بھی کوئی نہیں، 10 مہمان کون ہے؟ مولانا ٹھلے جے منہ نہ کہہ چھڑن بڑا قیمتی مہمان ہے۔ وہ کڈن لگ پئی گالاں، انہیں کہا وچے تو تے وچے تیرا مہمان، سویرے سارے نکل جاؤ گھر تے میرا ہے تے تسی کون ہوندے جے؟ جدو فجر دی اذان دا ٹائم ہویا نا رات ساری انج ہی لنگ گئی، جدو فجر دا ویلا ہویا تے مولانا تشریف لے آئے نا مسجد، وہ جڑا مہمان سی انہیں جُتی پھڑی تو مسجد کے دروازے تو باہر نو ٹر پیا۔ مولانا فرمان لگے وہ کتنے چلے گل سن،
انہیں کہا مولانا مینوں شرک دا پتہ لگ گیا میں چلا میں ناشتہ نہیں کرنا میں جا رہا مولانا کہنا گل چھوڑ میں تینوں اجے ترجمہ سنا تینوں دسنا بھی شرک کی ہے تو کتنے جا رہے انہیں مولانا مینوں ساری سمجھ آ گئی ہے رات کہ شرک آندے کنوں نے میں تمہیں بات سمجھانی چاہتا فرمان لگے کی پتہ لگے کہنے لگے تہاڈی بیوی ہے تہاڈے نکاح اندر ہے تہاڈی محکوم ہے تسی اودے تے حاکم مقرر ہو وہ تہاڈی رعایا ہے کہ وہ ایک سونکڑ برداشت نہیں کرتی کہ تہاڈے گھر دے اندر کوئی ہور بیویاں نوں شک پی گیا کہ یہ جڑا مہمان ہے نا یہ کوئی رشتہ مولانا دا ہور کرنے واسطے آیا ہے تے تہاڈی رعایا اپنی سونکڑ برداشت نہیں کرتی مینوں پتہ چل گیا ہے تو پوری کائنات دا شہنشاہ اپنا شریک کے جو برداشت کرے گا اللہ دے بندیو قربانی دا تہانوں مینوں گوشت مل جاندا ہے قربانی دی تہانوں مینوں لذت نصیب ہو جاندی ہے لیکن مال کے کائنات نوں نہ ساڈے خون دی ضرورت ہے نہ ساڈے جانور دے گوشت دی ضرورت ہے مالک دے دلاں دے معاملات دیندے نے جے شرک کرنے والا بندہ ہوئے اس بندے دی نیکی قبول نہیں دے اللہ دے ہاں وہ دی بھاویں لکھاں روپیاں دی قربانی نہیں ہے مال کے کائنات دے ہاں اس بندے دی قربانی اللہ قبول نہیں دے فرماندے کیوں کیونکہ انہیں رب دی ذات نو پہچانیا نہیں انہیں رب دی ذات نالو شریک بنائے نے کدی اپنے نفس نو شریک بنایا افرائیت من اتخذ الہہ ہوا فرمایا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کیا تسا اس بندے نو نہیں دیکھیا جنہیں اپنے نفس نو اپنا معبود تے الہ بنایا ہے رب نو چھڈ کے اپنے نفس نو اپنا الہ بنا کے بہ گیا کی مطلب ہے دین دی بات نہیں ماندا اسلام دی بات پر توجہ نہیں کرتا قرآن و حدیث والے پاسے بندہ نہیں آندا بلکہ اپنی خواہشات دی پیروی کردا ہے جی میرا ذہن انج کہندا ہے میری سوچ ہے بات کہندی ہے میری عقل ہے بات کہندی ہے فرمایا جڑا دین چھڈ کے اپنی عقل سوچ فہم و فراست استعمال کرے دین والے پاسے نہ آئے انہیں حقیقت اندر اپنے آپ نو اپنے نفس نو الہ تے معبود بنایا ہے توجہ کرے آج میری بات تے مال کے کائنات دی مقدس کلام ہے 18 نبیاں دے نام لے کے مال کے کائنات نے انہاں دے واسطے کو حکم صادر فرمایا ہے اے میرے نبیو تانوں میں کلاہ نبوت آپ عطا فرمائی ہے تانوں میں منصب نبوت تے فیض یاب آپ فرمایا ہے لیکن میں تہاڈے واسطے قانون اعلان اور قانون دا تذکرہ کر رہے ہیں کہ جے تسی نبوت ملن دے باوجود میری ذات نہ شرک کر لیندے میں تہاڈیاں نیکیاں ختم کر چھڑدا میں تہاڈے اعمال ضائع کر دیندا آؤ ذرا قرآن پاک دے الفاظ پہ غور کرنا فرمایا وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ توجہ کرے آج ستواں سپارہ ہے مال کے کائنات کی مقدس کلام ہے اللہ پاک نے ابراہیم علیہ السلام تو تذکرہ شروع کیتا ہے تے اگے جا کے نوح علیہ السلام کا نام بھی ذکر ہے مال کے کائنات نے 18 نبیاں دے نام لینے اللہ فرماندے نے میرے نبی بڑے پیارے وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون اللہ فرماتے نے توجہ کرے آج قرآن پاک دے الفاظ تے وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ اللہ فرماتے نے میرے سارے نبی نیکیاں کرنے والے نیک اعمال کرنے والے تے میرے سامنے جھکن والے میرے سامنے اپنی پیشانی جھکان والے میرے درد بیکاری تے سائل بڑھ کے میرے کولوں مدد دا سوال کرنے والے اللہ فرماتے نے وزکریا ویحییٰ وعیسیٰ والیاس کل من الصالحین
اللہ فرماتے ہیں میرے سارے دے سارے نبی بڑے نیک سن، بہت زیادہ نیکیاں کرنے والے، بہت زیادہ میرے کو ڈرنے والے، وَإِسْمَاعِيلَ وَالْيَسَعَ وَيُونُسَ وَلُوطًا وَكُلًّا فَضَّلْنَا عَلَى الْعَالَمِينَ۔ اللہ فرماتے ہیں میں پورے عالمین تے اپنے نبیوں کو فضیلت عطا فرمائی ہے، جتنے انسان دنیا دے اندر موجود ہیں یا دنیا تو جا چکے ہیں یا قیامت تک جتنے انسان پیدا ہوں گے، اللہ فرماتے ہیں میں اپنے نبیوں کو ان عالمین دے انسانوں تے فضیلت عطا فرمائی ہے، تمام تر مخلوقات نالوں بہتر میں اپنے نبیوں کو بنایا ہے، معصوم عن الخطا بنایا ہے، غلطیاں تو پاک بنایا ہے، اپنا مطیع تابعدار اپنا فرما بردار بنایا ہے۔ اللہ فرماتے ہیں وَمِنْ آبَائِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ۔ غور کرے آج قرآن پاک کے الفاظ پہ وَمِنْ آبَائِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَإِخْوَانِهِمْ وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ۔ اللہ فرماتے ہیں میں انہاں دیاں اولاداں چوں انبیاء دا سلسلہ جاری فرمایا ہے، یہ نیکیاں کرنے والے، یہ تقوی اختیار کرنے والے، یہ میرے رب دے سامنے عاجزی انکساری نال زندگی بسر کرنے والے، اللہ فرماتے ہیں میں انہاں ساریاں نو صراط مستقیم عطا فرمایا ہے، جنہاں نو میں جنت دے راستے پہ چلایا ہے، جنہاں نو میں جنتی بنایا ہے، جنہاں دے واسطے میں انعامات تیار کر چھڑے نے۔ اور توجہ کرے آج میری بات پہ ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادہ وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ فرماتے ہیں میں انہاں دیاں فضیلتاں بیان فرما لین تو بعد پھر میں انہاں واسطے ایک اعلان کیتا ہے جے میرے نبی میرے نال شرک کر لیندے، غور کرے آج توجہ کرے آج انہاں نبیاں نے نبوت مانگ کے نہیں لئی، غور کرے آج میری بات ہے انہاں نبیاں نو نبوت میرے مالک نے آپ عطا فرمائی ہے سوائے سیدنا ہارون علیہ السلام نے، کیونکہ انہاں واسطے نبوت منگی ہے کہ سیدنا موسیٰ پیغمبر علیہ السلام نے منگی ہے، اللہ میرے بھائی نو بھی نبوت عطا کر دے۔ ہارون علیہ السلام تو علاوہ جتنے نبی کائنات پر آئے نے انہاں نبوت مانگ کے نہیں لئی، اللہ پاک نے اپنے فضل نال عطائی ہے، نبوت عطا کرے تے میرا رب آپ کرے، عظمت عطا کرے تیرا پاک آپ عطا کرے، انہاں نو عالمین تے فضیلت عطا کرے کہ رب پاک آپ فضیلت عطا کرے۔ توجہ کرے آج میری بات تے نبیاں نو سونا بنائے تے اللہ بنائے، پیارا بنائے تے اللہ بنائے، انہاں نو حسین و جمیل بنائے تے میرا اللہ بنائے، انہاں نو مقام و مرتبہ عطا کرے میرا رب آپ کرے، ساریاں فضیلتاں آپ عطا کر لین تو بعد پھر انہاں واسطے اعلان بھی کرے رب آپ کرے وَلَوْ أَشْرَكُوا، فضیلت اپنی جگہ پہ، مقام و مرتبہ اپنی جگہ پہ، رفعت بلندی اپنی جگہ پہ، انہاں دی شان و شوکت اپنی جگہ پہ، انہاں دا حسن و جمال اپنی جگہ پہ، انہاں دا کردار انہاں دی گفتار اپنی جگہ پہ، انہاں دا ایک ایک اشارہ امتاں واسطے خیر بھائی اپنی جگہ پہ، لیکن مال کے کائنات دا قانون اپنی جگہ پہ۔ اللہ فرماتے ہیں جب میرے نبی شرک کرتے میں انہاں دیاں نیکیاں بھی ضائع کر دینا، قربانی کرنا نیکی ہے، جس شرک کریے تے نیکی ضائع ہو جاتی ہے۔ نبیاں نے شرک کیتا نہیں، نبیاں نے شرک کرنا بھی نہیں سی، ایک نبی آئے اس واسطے میں تاکہ قوم کو شرک تو روکیا جائے، انہاں کو جناب رب دی توحید ول بلایا جائے، لیکن قانون اللہ واسطے بھی ہوئی ہے تے سارے بولے آجے ماریاں واسطے بھی۔ یہ تھے پاکستانی قانون نہیں، یہ رب پاک دا قانون ہے۔
माड़े वाली होर ते तगड़े वाली होर नहीं। जो कानून नबियां लिए बने हैं वही कानून उम्मतियां वास्ते बन गया। तवज्जो करिया जे, अल्लाह समझाना चाहते हैं जे शिरक कर दे मैं इन्हां दियां नेकियां जाया कर देंदा। मुस्नद अहमद की एक हदीस बयान करा ते अगे अपनी बात को चलाइए। नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने मन सल्ला युराई फकद अशरका, जिन्हें नमाज पढ़ी है लोगों को वखाण वास्ते रब नूं राजी करन लई नहीं, लोगों वास्ते नमाज पढ़ी है जिन्हें रब दी जात पाक नाल शिरक कीता है। मन सल्ला युराई फकद अशरका, जिन्हें नमाज पढ़ी है मौलाना नूं वखाण वास्ते, जिन्हें नमाज पढ़ी है महल्लेदारां नूं वखाण वास्ते, जिन्हें नमाज पढ़ी है दुनिया दे किसी इंसान नूं वखाण वास्ते। मैं सादा जिहा तर्जुमा कर दिया। मुस्नद अहमद हदीस मेरे हसन दर्जे दी रवायत है। नबी पाक अलैहिस्सलाम समझाना चाहते हैं जेड़ा नमाज पढ़े रब वास्ते नहीं बल्कि मखलूकात जो किसी मखलूक नूं राजी करने वास्ते, तो उस बंदे ने रब दी जात नाल शिरक कीता है। ते जेड़ा शिरक करे तो ओदियां नमाज़ां कबूल कोई नहीं, तो ओदियां नेकियां कबूल कोई नहीं। गौर करे जे दूसरा हदीस पाक दे अल्फाज मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते हैं मन सामा युराई फकद अशरका, जिन्हें एक रोजा रखे है लोगों को वखाण वास्ते रब नूं राजी करन लई नहीं, लोगों वास्ते बीवी बच्चियां वास्ते मौलाना साहब वास्ते और किसी इंसान वास्ते। नबी पाक अलैहिस्सलाम दी पाक जुबान पाक जुमले सोहनी जुबान सोहने जुमले सोना नबी पाक अलैहिस्सलाम दा वजूद ते सोहने नबी पाक अलैहिस्सलाम दे कलिमात। अल्लाह दे नबी अलैहिस्सलाम फरमाते ने जिन्हें लोगों वास्ते नमाज पढ़ी है लोगों को वखाण वास्ते उन्हें भी रब दी जात नाल शिरक कीता है। ते तीसरी बात पे गौर करया जे फरमाया मन तसद्दका युराई फकद अशरका, जिन्हें सदका कीता है बोलो की कीता है सदका कीता है। सड़कां ते लैके दुनिया बैठी है कलेजियां लैके फिफरे लैके गोश्त लैके सड़कां ते बैठे ने की है जी सदके ली लै लो। फिर कई एवं सिर सदका कभी पैरों का सदका भी दिता हथां का ऐ सिर सदका ही है बस। कभी दिल सदका होए कभी कोई होर सदका पता नहीं कितों लफज जोड़ लैने सिर सदका। फिर वो सिर तो मुर्गी वार के ना तो उन्हें पिछे सुट देता जाता आंदा पिछे सुट के तू टुर जाना। केड़ा दीन है पीर साहब के कहने ते काम कीता पीर नबी है केड़ी शरीयत च ऐ सदका परिंदे आजाद करा दियो सिर सदका हो जाए। अल्लाह दे बंदियो दीन पढ़ो दीन। गरीब भुखा मरदा है उन्हें छुप के पैसे देने को तैयार नहीं, सड़क तो लैके सिर सदका और जिन्हों खाण को दिल नहीं करता वो सदका देना। मौलवी जी इन्नी सख्ती नहीं होनी चाहिए। तुसी दीन वाले पासे ना हो तो असीं तुहाडे गले फुल्लां दे हार पाइए। कितने साल हो गए पाकिस्तान बने नूं, कितने साल हो गए दीन सुनदियां नूं, किन्ना को अमल करने हैं। जे थोड़ी जी सख्ती ना जुमला कह दी नहीं नहीं मौलवी बड़ा सख्त है जिन्होंने मसीते वड़न नहीं देना, मसीत किते पलीत ना हो जाए। दीन मिठा मिठा है बड़ा अजी मिठा मिठा दीन होना चाहिए, नाल कौड़ा भी कुछ होना चाहिए। शिरक भी उसे दीन चे, खराफात तो मना करना भी उसे दीन चे, जनाब बिदअत रसूमात को रोकना भी उसे दीन चे। सदका करना है कोई चज दा जानवर सदका करो, तवीला नहीं, दीन सीधा सीधा है, मुश्किल ना बढ़ाओ। नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने मन तसद्दका युराई फकद अशरका, जिन्हें सदका कीता लोगों को वखाण लई। अल्लाह दे बंदेओ नबी पाक अलैहिस्सलाम दी हदीस सुनन नबी दाऊद अंदर नबी अलैहिस्सलाम फरमाते ने जेड़ा हलाल कमाई कमा के लिया के खाना अपनी बीवी ते बच्चियां दे मुंह अंदर हलाल दे लुकमे पांदा है, हलाल कमाई खवांदा है। नबी अलैहिस्सलाम फरमाते ने एक एक लुकमे दे बदले अल्लाह एक एक सदके दा सवाब अता कर छड़ेगा। ऐ सदका बेहतरीन सदका है। अल्लाह दे बंदेओ किधर लगे फिरदे हो, ऐ सिर सदका है ते औ फलां सदका है। जो मुसीबत पै गई है ते सदका यार आ गया है, आप हालात अंदर सदका करन लई तैयार
تیار نہیں، پھر طویلہ بڑیاں نے مولانا صدقے دا دسنا چاہیے کہ نہیں دسنا چاہیے؟ جے تو چھپ کے صدقہ کرے کی ضرورت ہے تینوں فیس بک تے لگان دی، کی ضرورت ہے تینوں سوشل میڈیا تے اپنی مشہوریاں کروان دی؟ چھپ کے صدقہ کریا کر، تے دنیا واسطے نہیں صدقہ کرنا ہے کدے واسطے؟ سارے بولو کدے واسطے؟ اونچی بولو کدے واسطے؟ اپنے رب نو راضی کرنے واسطے صدقہ کرنا ہے۔ ہن غور کرے آجے جڑا بندہ شرک کرے اللہ دیاں نیکیاں قبول نہیں دے کرتا۔ تے دوسری بات تے غور کرے آجے قرآن پاک اندر ایسے بندے دے بارے وعید موجود ہے، فرمایا وَمَن یُشْرِک بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ۔ اللہ پاک فرماتے ہیں قرآن پاک اندر جڑا بندہ شرک دی حالت اندر مر جائے، دنیا تو چلا جائے، اللہ فرماتے ہیں جنت میری ہے، جہنم میں تیار کی دی ہے، دنیا تو جان والے بندے کو میں پیدا کیتا ہے۔ وَمَن یُشْرِک بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ۔ اللہ فرماتے ہیں ایسے بندے تے جنت حرام کر دی ہے، جنت اندر نہیں جا سکتا۔ یہ نیکیاں کس کام آئیاں نے جے جنت اندر ہی نہ جا سکے؟ یہ نیکیاں کس کام دیاں نے؟ میں ایک قرآن پاک بھی ایت بھی روشنی اندر اس بات کا اعلان کراں گا، یہ نیکیاں ضائع نے اس واسطے جنت حرام ہے، یہ نیکیاں ختم نے اس واسطے یہ جنت کا داخلہ نہیں پیا ملتا۔ اللہ دے بندیوں نیکیاں قبول کرنے جے شرک نہ کیتا جائے، چھوٹے شرک کو بھی بچنا ہے، بڑے کو بھی بچنا ہے، ہر حال اندر بچ دیا رہنا ہے۔ دوسری بات تے غور کرو کیڑا بندہ جیڑیاں نیکیاں اللہ قبول نہیں دے کرتا، جیڑیاں تہجداں قبول کوئی نہیں، جیڑے اشراق پڑھے قبول کوئی نہیں، جیڑے نفل و نوافل قبول کوئی نہیں۔ اے قرآن پاک پوری دنیا دیا کتاباں نالوں افضل ترین کتاب ہے، تے قرآن پاک پڑھیا بھی ضائع کر دیتا جائے گا، یہ نیکی یہ بھی قبول نہیں کی جائے گی۔ کیڑا بندہ جیڑا بندہ ریاکاری دکھلاوے دے واسطے قرآن پاک پڑھتا ہے، غور کریا جے نمازی بندہ یہ لوگاں کو خان دی نماز پڑھ دے اللہ قبول کر دے۔ پنجواں سپارہ ہے، آخری رکوع ہے، کدی ترجمے نہ پڑھیا جے اللہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ آخری رکوع پنجویں سپارے دا اللہ فرماتے ہیں وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَىٰ قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا۔ مال کے کائنات فرماتے ہیں کئی نمازی جڑے نماز پڑھتے ہیں یہ محسوس ہوتا ہے جی میں نشے دی حالت اندر میں کدی سجے پاسے جھک جاتا ہے کدی کھبے پاسے جھک جاتا ہے، یہ نماز پڑھتا ہے تے بڑی بے بسی دی حالت دے اندر، یہ پتہ ہی نہیں میں پڑھنا کی پیا، یہ پتہ ہی نہیں میں نماز دے نال میرے رب نال معاملات کی نے، نماز پڑھنا تے میرے رب نال ہم کلام یہ فکر ہی کوئی نہیں۔ ایک نماز پڑھتا ہے جویں نشئی لگے پھرنے میں تے مال کے کائنات فرماتے ہیں یراؤن الناس، نماز پڑھتا ہے لوگوں کو مخان واسطے، رب واسطے نماز نہیں پڑھتا۔ اللہ فرماتے ہیں جب دنیا تو چلا جائے گا انہیں نیکی رب واسطے نہیں کی تھی، لوگوں واسطے کی تھی ہے، انہیں ریاکاری واسطے کی تھی ہے، لوگوں کو مخان واسطے کی تھی ہے، حالانکہ نیکی کی ہے۔ توجہ کرے آجے صحیح مسلم کتاب الایمان ہے پہلی جلد ہے، نیکی لیے انتا بود اللہ کہنکا تراہو فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں نیکی اس بات کا نام ہے اللہ دی عبادت انج کر کہ تو اپنی اکھاں نال اپنے رب نو پیا ویکھنا کہ اے تصور پیدا ہوئے لا تدرکہ الابصار وَهُوَ يُدْرِكُ الْأَبْصَارَ، دنیا دی کوئی اکھ دنیا دی زندگی اندر رب نو نہیں ویکھ سکدی، حالانکہ رب پاک سارے نو ویکھدے نے۔ فرمایا پھر کم از کم اے سوچ لیا کر بندیا تو رب نو نہیں ویکھ سکدا لیکن تیرا اللہ تینوں پیا ویکھدا ہے۔ انج نماز پڑھ
لوکاں نو وکھان لی نہیں، میری ایک ایک حرکت میرا رب پہ آویندا ہے، رب دی بندگی کر تے جڑا کسے نو وکھان واسطے عبادت نیکی کرے او دی قبول سب تو معروف حدیث نبی پاک علیہ السلام دا صحابی ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، کہ جدو حدیث پاک یاد آ جاندی بیٹھیاں بیٹھیاں بے ہوش ہو جاندے، بیٹھیاں بیٹھیاں گشی آ جاندی، بیٹھیاں بیٹھیاں زمین تے گر جاندے۔ ایک دن ساتھی کٹھے ہوئے نے، کہنے لگے ابو ہریرہ وجہ کی ہے بیٹھیاں بیٹھیاں بے ہوش کیوں ہو جانا ہے، بیٹھیاں بیٹھیاں روڑ کیوں لگ جانا ہے؟ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، امام المحدثین ابو ہریرہ، فقیہ امت ابو ہریرہ کروڑوں دفعہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے نبی پاک علیہ السلام دا فرمان جدو مینوں یاد آؤندے کہ تین بندیاں تو سب تو پہلے قیامت والے دن یہ تین بندے جہنم دی آگ اندر سڑ کے جہنم دی آگ نو تیز کیتا جائے گا۔ جدو یہ حدیث مینوں یاد آؤندی ہے تے میرے کنٹرول اندر بات ہی نہیں رہندی، میں بے ہوش ہو جانا، میری اکھاں چوں آنسو آ جاندے نے۔ اللہ دے بندیو فکر مند ہو جاؤ کہ سب تو پہلے جہنم دی آگ اندر مینوں نہ سٹ دیتا جائے، تواڈے چوں کسے نوں نہ گرا دیتا جائے، کہ جہنم دی آگ دی ابتدا ساڈے تو نہ کر دیتی جائے۔ نبی پاک علیہ السلام فرماتے نے سب تو پہلے نمبر تے تین بندے جہنم اندر سٹے جان گے کہ نہ دنیا تے نیکیاں بڑیاں کیتیاں، کہ نہ دنیا تے اعمال بڑے کیتے، کہ نہ دنیا دی زندگی اندر بڑے بڑے کارنامے سر انجام دیتے ہیں۔ انہاں چوں سب تو پہلے نمبر تے جڑے بندے نو جہنم دی آگ اندر سٹ کے جہنم دی آگ نو تیز کیتا جائے گا، وہ بندہ ہوے جے پاکستان دے اندر پوسٹر لگے سن، فلیکساں لگیاں سن، یہ بینر چھپ گئے سن، یہ اینے کافر مارے نے تے جام شہادت گوش کر گیا ہے، اے بندہ شہید ہے۔ قیامت والے دن رب پاک دی عدالت اندر بلایا جائے گا، اللہ پوچھیں گے تاسو عمر دیتی ہے کیویں گزار کے آئے، زندگی کیویں گزارے؟ معروف حدیث میں اشارہ کرنا ہے، توجہ میرے وال کہے گا یا اللہ میں جہاد کیتا، لڑائی کیتی، کافر مارے، دین دے دشمن مارے، اللہ فرمان کے جھوٹ بول دے انہوں الٹیاں کرو، الٹیاں پیر دے اتے نو تے سر فرمایا الٹیاں کر کے جہنم چ سٹ دے، یہ جھوٹ بول دے۔ یہ سوچ ایسی لوگ کہن گے بہادر بڑا ہے، انہیں لوکاں واسطے لڑائی کیتی ہے، میں رب واسطے لڑیا، گیا جہنم اندر۔ دوسرا عالم دین ہے جنہوں دین دی سمجھ اللہ نے دیتی ہے، سمجھ کوئی دیتی، اللہ پوچھیں گے کی کر کے ہیں جی تبلیغ، دن رات تبلیغ، اللہ کہن گے بھی جھوٹ بولتا ہے، شہرت دا بھکھا سی، آندا سی لوگ کہن گے خطیب پاکستان ہے، فلاں ہے، فلاں ہے، فلاں ہے، سٹو الٹا کر کے جہنم۔ تیسرے نمبر تے سخی بندہ ہے، مالدار، اللہ کہن گے مال دیتا ہے کی کر کے ہیں جی بڑا خرچ کیتا ہے تیرے راستے، اللہ فرمان کے یہ بھی جھوٹ بولتا ہے، یہ بھی لوگ آتے ہاں اپنا نام بنانا چاہتا سی، لوگ کہیں گے سخی ہے، لوگ کہیں گے بڑا بڑا مولوی ہے، لوگ کہیں گے بڑا بہادر جنگجو ہے، یہ نہ تے عمل کنے بڑے نے، لیکن قبول نہیں کیوں؟ ریاکاری آ گئی ہے، دکھلاوا آ گیا ہے۔ غور کرے آج صحیح بخاری دی پہلی حدیث ہے، سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں، نبی علیہ السلام فرماتے ہیں انما الاعمال بالنیات، تمام دا دار و مدار نیت آتے جیڑی نیت کر کے کام کرتا رہے ہیں وہ دے برابر ہی اجر ملے گا، وہ دے برابر ہی جزا سزا ہوئے گی۔ اللہ دے بندیو ریاکاری تو بچ جاؤ۔ یہ کون ہے جی؟ کل پرسوں دی گل ہے، ایک ساتھی میں دس رہا سی ایک بھتیجے نے نا اپنے چاچے دا 7 لاکھ روپیہ مارے تے 7 لاکھ روپیہ دیندا نہیں تے 5 لاکھ دیاں قربانیاں لئیاں، آندا 5 لاکھ دیاں قربانیاں کرنیاں، چاچے دا حق مار کے بیٹھا ظالما، کی انصاف ہے تے کادے وہابیاں تے کادے اہل حدیث، ناراض نہ ہویا دے میری بات تے، اسی ہو گیا ڈب کھڑبے وہابی، 5 مسئلے والے وہابی، 7 مسئلے دے وہابی، ساری عمر قرآن مجید کا ترجمہ نہیں پڑھ دے پھر بھی وہابی،
ساری عمر اسی نماز دا ترجمہ نہیں سیکھتے پھر بھی بھابی 5-7 مسئلے رہ گئے نے میں دعا کرنا آمین کیا دے اللہ سانو صحیح معنی دین دی سمجھ عطا کر دے لڑائیاں لی 5-7 مسئلے رکھے نے باسی اوہی موضوع ہے اوہی تقریر ہے اوہی باز ہے اوہی مناظرہ ہے اوہی مبال ہے اوہی سارا کچھ ہے یار باقی دین فرشتیاں نے پڑھنا ہے اور سارا دین سکھو وراثت جنوں پوچھ لو انہوں آندھی نہیں حالانکہ ادھا دی نہیں وراثت دے مسئلے بھائیاں دے کنے حصے نے بھیناں دے اسی دینے ہی نہیں ہوندے سانو یاد کرن دی کی لوڑ ہے تے اہل حدیث ہے نا ہے تے اہل سنت ہے پیارے مسلمان بھیناں دے بھی حق کھا گئے بھائیاں دے بھی کھا گئے محلے داراں دے بھی کھا گئے برادری دے بھی کھا گئے یہ کھا کھا مریا رچیا ہی نہیں قبر دی مٹی چ جائے گا تے پھر تیرا ڈھڈ بھرے گا اہل حدیث بڑھو دین سکھن والے سکھان والے پڑھن پڑھان والے عمل کرن والے بنو بناوٹی بھابی چنگے نہیں ہوندے بناوٹی جا دین بناوٹی جا مسئلہ ہے کوئی دین نہیں دین مسلم ہے انہوں سکھو مانتاری نہ ریاکاری جس عمل دے اندر آ جائے اللہ قبول نہیں کرے گا جب ساتھ تے غور کرے کہ صحیح مسلم ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولو اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ نے سوال کیتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام کی مکے دی سرزمین تے ایک بہت بڑا سخی بندہ گزرے ہے جنہاں اللہ کے رستے اندر مال بڑا خرچ کرتا سی یہ بڑا ہی سخی بندہ گزرے واقعہ لمبا ہے قال بدایا و نہایا اندر حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے انہوں بھی تفصیل بیان کیتا ہے لیکن میں جڑا صحیح مسلم کے اندر اشارہ ہے انہوں ہی بیان کرنا چاہنا اما جی فرماندیاں نے رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام جی عبداللہ بن جنان دا کی بنے گا جڑا بڑا سخی بندہ سی انہیں لنگر کھانا جاری کیتا ہے کہ فری کھلاتا رہے ہے ساری عمر لوگاں نو کھانے یہ کھانے ہی کھمانتا رہے ہے کسی کو پیسے نہیں سی رہندا اپنا آ جائے بیگانہ آ جائے یار آ جائے دشمن آ جائے یہ کہتا سی کھائی جاؤ تے میرے گیت گاندے جائی جاؤ یہ دنیا دی شہرت دا بھوکا انسان سی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی غار پر خالہ دا پتر لگدا ہے تے اما جی عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے نبی پاک علیہ السلام جی یہ دسو نے مال بڑا خرچ کیتا ہے آج اسی بھی سوال کرنے ہیں مولانا عیسائیت خرچ بڑا کرتا ہے مولانا یہودیت خرچ بڑا کرتا ہے مولانا مشرک پکا مشرک تے اللہ دے راہ تے مال خرچ بڑا کرتا ہے تے مولانا مسئلہ پوچھنا چاہنا میرے وال تکو ذرا توجہ میرے وال کرے آ دے ادھر غور میرے وال کر لو مولانا مشرک ہے تے دربار دا مال لے کے کھاندا ہے لیکن مسیت بڑی اعلی بڑائی ہے یہ تو اجر ملے گا یا نہیں مینوں کی ضرورت ہے فتوا لان دی میرے کول حدیث پاک موجود ہے مینوں کی لوڑ ہے دشمنیاں پان دی میرے کول حدیث پاک موجود ہے مینوں کی لوڑ ہے کسی نو کافر کہن دی میرے کول حدیث پاک موجود ہے مینوں کی ضرورت ہے کسی کی عزت اچھالن دی میرے کول حدیث پاک موجود ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں عائشہ عبداللہ بن جنان تے جنت اللہ کی حرام ہو چکی ہے یہ جنت تک نہیں جائے گا اما جی فرماندیاں نے نبی علیہ السلام جی جڑی انہیں سخاوت کی ہے او دا کی بنے گا فرمایا اللہ نے او دی سخاوت دا بدلہ او تو دنیا جی دے چھڑیا ہے او دی شہرت دنیا کر دیتی ہے مشہوری کر دیتی گئی ہے فرمایا قیامت والے دن کوئی اجر نہیں ملے گا کوئی ثواب نہیں ملے گا کیوں انہیں سارے کام دنیا نو وکھان لئی کیتے نے اپنے رب واسطے کھانا ایک دن بھی کسی بندے نو نہیں کھلایا یار میری محبت دے بھار کر جے اینا کھانا کھلان والا بندہ اینا لنگر کھانا چلان والا بندہ جنت اندر نہیں جا سکتا نیت دی خرابی دی وجہ تو کمال کرتا ہے کھانا کھوانا بہت بڑی نیکی ہے بہت بڑی نیکی پیا کرتا ہے لیکن قبول نہیں کیوں ایدی نیت خراب ہے ایدی نیت صاف نہیں میں کی کرا دستارانو میں کی کرا وڈیاں وڈیاں پگڑیاں نو میں کی کرا اس پیارے تے آسان دے آلیے نو جڑا اللہ کو راضی کرنے واسطے تے ایک عمل بھی نہیں کرتا لوگاں نو
کھان واسطے عمل کرتا ہے تو میری دعوت پہ غور کریا جے نیکیاں بچانا چاہتے ہو اعمال قبول کروانا چاہتے ہو نیکی چھوٹی بھی کرو تے کارے واسطے کرنی ہے کلے اللہ واسطے یہ بھی ایک مثال ہے صحیح مسلم اندر نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ بڑا گناہگار سی مشرک نہیں سی گناہگار سی اور رستے جا رہے نے ویکھیا کنڈے والی ڈہنی پئی انہیں چکی ہمیں اللہ نیکی قبول کر لے تو جاننا میں تیرنا کدی شرک نہیں کیتا گناہ بڑے نے انہیں کنڈے چوکے سائڈ تے سٹے نبی علیہ السلام نے فرمایا اللہ نے اس بندے نو جنت دے درمیان چ محل عطا کر چھڑے ویکھن چھوٹی جی نیکی ہے اجر زیادہ ہے اللہ دے بندے اور ریاکاری کو بچنا ہے شرک کو بچنا ہے پھر نیکیاں قبول ہے تیسری بات ہر وہ عمل جڑا بھی بندہ کرتا ہے نبی پاک علیہ السلام کی سنت تو ثابت ہوئے اپنی مرضی کا عمل نہیں نہ مثال بیان کرنا نبی پاک علیہ السلام کا صحابی ہے جدا نام ہے سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ صحیح ابن حبان اندر روایت ہے حدیث کی بڑی معتبر کتاب ہے نبی پاک علیہ السلام نے غلام نے دیکھا ایک بندہ نماز پہ پڑھتا ہے کہ سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ اس بندے کو اپنے قریب بلایا کہنے لگے نماز پڑھی ہے کہ کیویں پڑھی انہوں نے کہا جی تسی ویندے سو نہ تواڈے سامنے ہی پڑھی ہے فرمایا انج نماز پڑھدیاں کنے سال ہوئے نے کہنے لگا منذ 40 سال انج نماز پڑھدیاں مینوں 40 سال ہو گئے نے تو مسلمانوں پیارو میری بات پہ غور کریا جے کہندا 40 سال دا عرصہ گزر گیا ہے میں انج ہی نماز پڑھنا رکوع پورا نہیں کرتا سجدے پورے نہیں کرتا کہ بڑی سپیڈ نہ نماز پڑھ دے نہ قیام پورا ہے نہ رکوع سجود پورے نے نبی پاک علیہ السلام دے غلام نے جدو یہ بات سنی ہے فرمان لگے کہ ایسے حالت اندر تینوں موت آ گئی نبی علیہ السلام کی سنت تے تینوں موت نہیں آئے گی ذرا نبی علیہ السلام دے دین تے تینوں موت نہیں آئے گی تو نے کہا کہ میں نماز تے پڑھنا وا فرمان لگے نبی پاک دا طریقہ چھاڑ کے نماز پڑھنا ہے اللہ قبول کرے گا طریقہ نبی پاک علیہ السلام دا یہ حنفی نماز ہے شافی نماز ہے مالکی نماز ہے جعفری نماز ہے میری انہاں بھائیاں کے اپیل ہے قرآن رب دا کلمہ نبی پاک علیہ السلام دا تے نماز حنفی کیوں جے نماز حنفی ہے تے کلمہ بھی حنفی دا بلاؤ جے نماز شافی ہے تے قرآن بھی پھر شافی نہ بلاؤ ساری محبت تے غور کر سارے پیار تے غور کر جے کلمہ محمدی ہے تے نماز بھی محمدی ہے جے قرآن منظم من اللہ تے کلمہ بھی منظم من اللہ جے جناب نماز محمدی ہے تے روزہ بھی نبی پاک علیہ السلام دے طریقے دے مطابق ہے ایک دعوت اللہ ایسا عمل قبول نہیں کرتا جڑا اپنی مرضی نہ ہوئے عمل قبول کیڑا ہے جڑا نبی پاک علیہ السلام دے طریقے دے مطابق ہوئے توجہ کرے آج میری بات ہے صحیح مسلم اندر حدیث ہے نبی پاک علیہ السلام مسجد نبوی اندر تشریف فرما دے غور کرے آج میری بات ہے جنت دے ٹکڑے اندر پوری کائنات دا امام پیغمبر تشریف فرمائے نبی پاک علیہ السلام دے سامنے ایک بندہ آیا مسجد دے اندر مدینہ پاک ہے مدینہ طیب ہے مدینہ مطہر ہے مدینہ رسول ہے میرے پاک پیغمبر علیہ السلام کا پاک شہر ہے اس بندے نے آ کے نماز پڑھنی شروع کی دی ہے نبی پاک علیہ السلام پہ میرے پیر جنہوں نے سلام پھیرے ہے کہ جلدی نہ نبی پاک علیہ السلام نے قریب آیا ہے تاکہ نے سلام عرض کیتا ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں ارجع فصلی فإنک لم تصلی تو میرے قرآن والے جا جا کے نماز پڑھ تو نماز پڑھی بولو نماز پڑھی نبی علیہ السلام جھوٹ بول سکتے اچھی بولو سارے بولو نبی پاک علیہ السلام دے بارے سوچنا بھی گناہ ہے کہ سونے نبی علیہ السلام جھوٹ بولن گے سوچنا بھی آپ دے سامنے نے نماز پڑھی نہیں بولو آپ نے فرمایا تو پڑھی نہیں جا جا کے کی کر جنت دے ٹکڑے چ بیٹھے نے نبی علیہ السلام تے پوری کائنات تو آلہ پوریاں مخلوقات تو آلہ فرمایا جا جا کے نماز پڑھ تو نماز نہیں پڑھی
وہ साडे जिहा नहीं सी ना, उठिया जाके उन्हें फिर ਉਂਝ ਹੀ पढ़ी, जिवें उन्हें नमाज आउंदी सी उन्हें ਉਂਝ ही पढ़ी नमाज, वापस आया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने इरजे फसल्ली फइन्नका लम तुसल्ली, जा जाके नमाज पढ़, तू नमाज नहीं पढ़ी। ये दोबारा गया ने फिर जाके नमाज पढ़ी है, फिर आके सलाम आ गया है 3 या 4 दफा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने जा जाके नमाज पढ़, तू नमाज नहीं पढ़ी। उन्हें एक बारी भी नहीं आके सोने झूठ बोलते हो। सानू मौलवी कह छड़े ना, यह तरीका ही किसी मौलवी का बन जाए ना, नमाज पढ़ के उन्होंने कहिए अस्सलाम वालेकुम, वो कहे तू नमाज नहीं पढ़ी, जा पढ़। तो मैंने उम्मीद है दोबारा उस मसीते सारी जिंदगी बाबा जी ने पढ़ना, मौलवी काफर कर छड़ना। मौलवी तो फतवा ला रहे हैं इस मसीते जाना ही गुनाह है। और हौसला कोई चीज है। फरमाया नमाज 3-4 दफा आपने जाके इन्हें 3 बारी या 4 बारी नमाज पढ़ी है। लेकिन नबी अलैहिस्सलाम फरमाते ने तू नमाज पढ़ी, ये करीब आके बह गया, मैं सोनिया जिवें आउंदी सी मैं उंज पढ़ गया ना, ते तुसी फरमाते हो तू पढ़ी नहीं। हुण दसदे हो जिवें पढ़नी है, जिवें दसदे हो कि मैं इंज ही पढ़ांगा। नबी पाक अलैहिस्सलाम ने दसिया इंज नमाज पढ़नी है। ये उठिया ने जाके उंज ही नमाज पढ़ी है, किवें जिवें नबी पाक ने दसिया है, जिवें नबी अलैहिस्सलाम दा तरीका है इन्हें पढ़ी है। ते नबी पाक अलैहिस्सलाम ने फिर इनू नहीं आख्या तू नमाज नहीं पढ़ी। हदीस पाक सामने रख के जरा दिलो दिमाग मेरे वाल मुतवज्जे कर, ते मैं तेनू मसले दी बात समझावां। जेड़ा नबी अलैहिस्सलाम के तरीके के मुताबिक नमाज नहीं पढ़ता, हकीकत अंदर बेनमाज है, इन्हें नमाज पढ़ी कोई नहीं। मैं की करा उस बंदे नू जिन्हें जल्दी जल्दी 5-7 ठूके मारे ने, मैं की करना उस बंदे की नमाज नू जिहदे कोल तरीका मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा नहीं। फिर मेरी दावत ते गौर कर, जे मस्जिद नबवी अंदर बंदा मदीने दा वासी होए, मस्जिद नबवी होए, तरीका अपना होए, जन्नत दा टुकड़ा होए, अपने तरीके ना नमाज पढ़े, ते नबी अलैहिस्सलाम फरमान तू नमाज नहीं पढ़ी, ते नबी अलैहिस्सलाम के तरीके के मुताबिक पढ़े, अल्लाह शर्फ कबूलियत अता कर छड़े। मेरे हनफी भाइयों को सोचना चाहिए कि तरीके के मुताबिक नमाज है। मेरे शाफी भाइयों को सोचना चाहिए कि तरीके के मुताबिक नमाज है। जाफरी भीरा को सोचना चाहिए कि तरीके के मुताबिक नमाज है। जिन्ने तरीके इजाद ने पाकिस्तान दुनिया अंदर सारियां नू सोचना चाहिए, जेड़ा तरीका बुखारी पाक अंदर, जेड़ा तरीका सियाह सित्ता अंदर, जेड़ा तरीका ज़ख़ीरा हदीस अंदर, वो तरीके के मुताबिक नमाज पढ़ोगे अल्लाह कबूल करेगा, वरना नमाज कबूल कोई नहीं। सही बुखारी है जनाब किताबुल हज, मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस पाक। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह ने बाब कायम किया सही बुखारी कि जेड़ा बंदा पैदल चल के हज उमरा करना चाहे ओदे बारे के अल्लाह उमरा कबूल करेगा या नहीं करेगा। पैदल चल के ये तो दुनिया तांदले वाले तो टुरदी है। जी लाहौर जाना है अली अजमेरी के दरबार ते पैदल टुर के, केड़ा दीन है, केड़े दीन च पैदल टुर के जाना। मैं तो बैतुल्लाह की गल करना। नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने जेड़ा बंदा पैदल चल के सवारी कोले फिर भी पैदल चल के जाता है उमरा करने वास्ते। नबी अलैहिस्सलाम ने एक बंदे को देखा, सही बुखारी है किताबुल हज है, पढ़ना चाहते हो तो पढ़ ले, आज नेकियां लभण गियां। नबी पाक अलैहिस्सलाम ने एक बंदे को देखा है जेड़ा अपने बच्चियां दे सहारे ते आया है, पैदल चल के आया है ते बैतुल्लाह दा जनाब तवाफ करने वास्ते उमरा करने वास्ते आया है। नबी पाक अलैहिस्सलाम ने पूछा ये क्यों पैदल चल के आया है, ये पैर फट चुके ने। नबी पाक अलैहिस्सलाम जी ने मन्नत मंगी सी मेरा फलाना काम हो जाए, मन्नत मांग लेनी जायज है, लेकिन नजायज मन्नत ना होए, जायज मन्नत मांग लिया करो। मेरा ऐ काम हो जाए नेकी वाला, नेकी शर्त है नेकी वाला काम हो जाए, मैं एक रोजा रखा। कभी किसी ने मन्नत मन्नी अल्लाह तो फर्जियां तो तंग आ, नफली की रखने ने। उदों शुगर का पता लगता है जो रोजे आते हैं, उदों दीनदारी का पता लगता है जो रोजे रखने पे। उंज तो बड़ा हट्टा कट्टा है सेहतमंद है,
بڑا وڈا مفتی ہے جتنا مرضی بحث کرا لو انہوں مارے نہیں آن دینا، روزہ ایک نہیں رکھتا، بہانے شوگر دے بہانے مینوں فلاں ہو گئی ہے، مینوں فلاں ہو گئی، ہیلے اسباب دنیا۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں منت منی سواری ہے جی، سواری تے ہے سی لیکن پیدل چل کے آیا ہے۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں اللہ دا عمرہ قبول نہیں کرے گا کہ اپنے آپ کو مشقت اندر کیوں پایا ہے کہ میرا طریقہ نہیں، کہ اپنے طریقے دے مطابق عمرہ کیتا ہے تے اللہ قبول نہیں کرے گا۔ تو سوچا تو اللہ پہنچے ہے کہ عمرہ قبول کیوں نہیں؟ طریقہ میرے پاک پیغمبر علیہ السلام دا طریقہ سونے دا نہیں کہ نیکی قبول، بولو نیکی قبول۔ سنن دارمی پہلی جلد جک حدیث، عبداللہ بن مسعود رضی اللہ عنہ، انہاں دے گھر ابو سعید خدری آئے نے رضی اللہ عنہما، آگے آنے نے اے عبداللہ آج ہم مسیطیں چلیے، مسجد کے اندر ایک بدعت ایجاد کی دی گئی ہے کہ آؤ ذرا مسیطیں چلے کے پتہ کرتے ہیں۔ دونوں پرواتے ٹور پہنے، دونوں جنتی ٹورے نے رضی اللہ عنہما مسیطیں آئے نا تے ویکھیا بندیاں نے نا دائرے بنائے جی میں بچے قرآن مجید پڑھتے ہیں تے قاری صاحب دعاواں پڑھان لگے کہنے 5-7 ادھر ہو جاؤ 5-7 ادھر ہو جاؤ، دائرے بنا دینا، لوگوں نے حلقے بنائے نے کہ کوئی پڑھتا ہے ایک معلم استاد بنے ہے، کوئی آتا ہے 33 باری پڑھو سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر پڑھو، حلقے بنائے نے۔ سنت دارمی ہے رقم 210 نمبر سمیت حدیث ہے، نبی پاک علیہ السلام دے غلاماں نے دیکھے ہے، صحابیاں نے دیکھے ہے رضی اللہ عنہما تے کہنے لگے او مسجد دے نمازیو ذکر و اذکار کرنے والوں چپ کر جاؤ، عبداللہ دی گل سنو۔ سارے ساتھی چپ ہو گئے۔ سیدنا عبداللہ بن مسعود فرماتے ہیں سبحان اللہ پڑھتے ہو، الحمدللہ پڑھتے ہو، لا الہ الا اللہ اللہ اکبر پڑھتے ہو، اے تے تانوں ثواب نہیں ملے گا۔ انہوں نے کہا عبداللہ کو غلط کیتا ہے، سبحان اللہ ہی پڑھیے، الحمدللہ لا الہ الا اللہ اکبر، کلمے تے سونے نبی علیہ السلام تو ثابت نے، یہ تے ثواب نہیں ملے گا۔ فرمایا جڑے طریقے نال پڑھتے ہو یہ طریقہ میرے پاک پیغمبر علیہ السلام دا نہیں، اپنے طریقے دے مطابق پڑھتے ہو، سبحان اللہ پڑھنا ثواب ہے جے طریقہ نبی پاک علیہ السلام دا ہوئے، الحمدللہ پڑھنا ثواب ہے جے طریقہ نبی پاک علیہ السلام دا ہوئے، لا الہ الا اللہ پڑھنا ثواب ہے جے طریقہ نبی پاک علیہ السلام دا ہوئے، اللہ اکبر پڑھنا بہت بڑا ثواب ہے جے طریقہ نبی پاک علیہ السلام دا ہوئے۔ جے سونے دا طریقہ نہیں تے صحابیاں نے روکیا کیوں ہے کہ نہ پڑھے ہے تے اپنے طریقے دے مطابق پڑھے ہے تے صحابیاں دا فتویٰ کی ہے طریقہ سونے دا نہ ہوئے، الفاظ پاویں سونے والے ہی ہون اللہ قبول کردا۔ یہ تے 5-5 فٹ لمبیاں تسبیحاں پڑھیاں نے، یہ جی چلا کشی ہو رہی ہے، یہ جی فلانا ورد ہو رہا ہے، موکل کیلے جا رہے ہیں، ان پتہ نہیں جن پڑھن تو نبی علیہ السلام نے انہوں قید کرن تو منع فرمایا۔ وہابیاں دے مولوی کہا جی جن کڑدا ہے، کہندے انہیں جن قید کیتے نہیں، وہابی ہے تینوں موت یاد نہیں، نبی پاک دا دین یاد نہیں، عمل قبول تد نے جے شرک، بولو بولو جے شرک اللہ دے ہاں عمال تد قبول نے، جے نیت ریاکاری نہ ہوئے اللہ دے ہاں عمال تد قبول نے، جے ہر عمل نبی علیہ السلام دے طریقے دے مطابق ہوئے اللہ پھر شرف قبولیت عطا فرماتا ہے۔ پیاریو کسی نہ کوئی لڑائی نہیں، کسی نہ کوئی جھگڑا نہیں، پیار محبت کی دعوت ہے، رب پاک دا کسی کو شریک نہیں بنانا چاہیے، انہیں سانو پیدا کیتا ہے، انہیں سارے نہ پیار کیتا ہے، وہ ساڈا سونا خالق ہے کہ اپنی نیت اس رب کی توحید واسطے سنت واسطے خالص کرنی چاہیے نے، ہر عمل اندر طریقہ نبی پاک علیہ السلام کا ہونا چاہیے۔ اللہ نیک اعمال کرنے کی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔